تو میں کہ ماتم بھی آدم تو شروع ہوئے کہ آدم ماتم کردا سی میں کہ ہاں کہ ساڈی کسی کتاب دا حوالہ کتاب میرے ہاتھ وچے معارج النبوت کتاب دا نام ہے معارج النبوت جلد نمبر دی اول صفحہ دا 21 ورقے دا کھبا پاسا ہندوستان دی چھپی ہے سودا میں نال نقد رکھنا شیعہ سنی بھائیو اے دے چ درج جدو اللہ پاک نے حضرت آدم علیہ السلام نو خلق کیتا آدم نبی دے اندر نور داخل ہوئی روح پہلا کام کیڑا کیتا دست بر سرزدہ و گفت و بگریہ در آمد و این سنت درمیان اولاد خود گزاشت ہینے نزول مصیبت دست پر سرزدہ و نمایاند اللہ نے جدو حضرت آدم نو خلق کیتا آدم نبی دے اندر روح داخل ہوئی امام اہل سنت لکھ دینے حضرت آدم نے پہلا کام کیڑا کیتا ہاتھ اٹھا کے سر تے ماتم کرنا شروع کیتا اگے فرماندے نے این سنت درمیان اولاد خود گزاشت چکے حضرت آدم علیہ السلام سارے انساناں دے باپ نے آدم نے ماتم کیتا لہذا ماتم کرنا آدم اپنی اولاد وچ سنت چھڈ گئے نے سجنا میں تے سیدھیاں کھریاں تے کھلیاں گلاں کرن دا دیاں جیڑا تے آدم دا پتر ہے نا وجہ ہے او پیو دی سنت ادا کرے گا کہ جڑا آگے ماتم کرنا بدعت حرام ہے یا فتویٰ بدلنا پائے گا یا بابا بدلنا پائے گا تیجارہ کوئی نہیں ایک کام کرنا یا فتویٰ بدلنا یا بابا بدلنا تفسیر ساوی الجلالین جلد اول صفحہ 176 حضرت نوح علیہ السلام دا 40 سال تک نوحہ و ماتم اے نوح اصل نام نہیں حضرت نوح دا اصل نام جڑا ہے عبدالغفار ہے عبد الملک عبد الرزاق تین نام ملتے ہیں تاریخ میں تفسیر ساوی الجلالین چ لکھیا لوک بابے حاضر اس ویلے کثرت نوح ہی نوح دا نا نوح اس واسطے پیا گلیاں بازاراں چ نوحہ پڑھدے سن نوح وچوں ہیں شیعہ سنی بائی بائی بسم اللہ تو لے کے سینے والناس تا قرآن دی تلاوت کر جا اللہ پاک نے قرآن وچ جتھے بھی حضرت نوح نو بلایا ذاتی نام لے کے عبدالغفار کہہ کے آواز نہیں ماری اللہ قرآن وچ جتھے بھی نوح نو بلایا فرمایا یا نوح او میرا نوحہ پڑھن والا نبی شارع لکم من الدین ما وصى به نوحا پہلا صاحب شریعت نبی نوح نبی دا گلیاں بازاراں چ نوحہ پڑھنا اس بات دی دلیل ہے نوحہ پڑھنا بدعت نہیں ہے شریعت ہے تے جے مولوی کسے نوح پڑھن والے تے فتویٰ لانا تے پہلے نوح نبی تے فتویٰ لا چنے اوٹ والے تے سلوات پڑھیں بابا سے بلند درد کر توجہ ہے نا تے ہن کرو تفسیر در منصور علامہ جلال الدین سیوطی جلد نمبر 5 صفحہ 304 برکے دا سجا پاسا حضرت داؤد علیہ السلام دا ماتم تفسیر کبیر امام فخر الدین رازی جلد نمبر 18 صفحہ 445 برکے دا کھبا پاسا حضرت یوسف نبی دا ماتم اے بندہ کہندا پائی ماتم ایویں نہیں منو ماتم وکھا پر قرآن وچوں وکھا قرآن وچوں میں کہ تو تراویح شریف وکھا پر قرآن وچوں وکھا قرآن وچوں کہندا تراویح شریف قرآن وچ نہیں میں کہ کتھے ویکھے قرآنوں باہر ہی ہے میں کہ تحیات للہ والصلوات والطیبات قرآن دی کیڑی آیت ہے قرآن وچ نہیں میں کہ کتھے ویکھے قرآنوں باہر ہی ہے اللہم و بحمدک و تبارک اسمک میں کہ نماز تو پہلے جڑے 6-7 پنڈاں دے نام لینا اے قرآن دی کیڑی آیت ہے قرآن وچ نہیں قرآنوں باہر ہی ہے میں کہ کینچی بن کے نماز پڑھنا کتھے وے اے بھی قرآن وچ نہیں بڑکیاں دی خلافت ہے انہیں تو بندے پھڑ کے خلیفہ بنا دیتا سی وہ بھی خلافت قرآن وچ نہیں میں کہ بھڑے منہ تیری ہر شے قرآنوں باہر ہے جے حسین دا ماتم نہ وی ہوے تے پچدا نہیں بھائی بسم اللہ تو لے کے سینے والناس تا قرآن دی تلاوت کر جا اللہ قرآن وچ ایک جگہ آکھیا ہوئے ماتم کرنا حرام ہے شیعہ اج ماتم کرنا چھڑ دین پورے قرآن وچ ایک آیت بھی نہیں جے اللہ پاک نے ماتم تو منع کیتا ہوئے ایک بندہ کہندا صبر دی آیتاں نہیں پڑھیاں میں کہ صبر دی آیتاں پاک رسول نے نہیں سن پڑھیاں کہ سونے مکی تے میٹھے مدینے تے نازل ہویاں سی 40 کتاباں نے برادران اسلام دی حدیث شروع حدیث کتب مناقب و سیور و تواریخ دلائل نال گل کرن دا دیاں میں بے دلیلے دا پتر ہی نہیں 40 کتاباں شیعہ سنی بھائیو نبی پاک ممبر تے تقریر فرما رہے سن اچانک مسجد نبی دے دروازے تے حسنین کریمین سیدین طیبین شریفین آئے امام حسین دا کرتا پیر نال الجھیا امام حسین زمین تے جنے نبی نے اپنی تقریر چھاڑ دی تھی صحابہ اکرام نے آکھیا تسی سانو حکم کر دے
40 کتاباں چ کائنات دے رسول فرمایا فلم اصبر صحابہ تسی تے کہندے ہو سانو حکم کردا سی حسین نو چاندے میں محمد کراں کہ حسین نو ڈگ دیا ویکھ کے میں محمد صبر نہیں کر سکیا مسلماناں جیڑا پاک رسول مدینے وچ حسین نو ڈگ دیا ویکھ کے صبر نہیں کر سکیا سی گھوڑے تو ڈگ دیا سن کے کیویں صبر کریے مسلماناں تینوں سمجھ نہ آئی حسین دی شخصیت ایسی ہے جہدے بارے رسول صبر نہیں پیا کرتے نالے نہ مولیاں نو پتہ ہی نہیں صبر دا معنی کی ہے صبر دا یہ معنی نہیں کہ بندہ ماتم نہ کرے روئے پیٹے نہ ہاں رل کے قرآن کو پوچھئے مولانا خضر قمی صاحب تشریف فرماؤ قرآن کو پوچھئے صبر کنوں آندے سورہ بقرہ وچ اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم ربنا فرغ علینا صبران قرآن کہندا جدوں مسلمان کافراں دے مقابلے تے جاندے نے ہاتھ چک کے دعا کردے نے یا اللہ ساڈے تے صبر نازل فرما میدان وچ ڈٹ کے لڑیے پہاڑیاں نہ ٹپیے امام حسین دے ماتمی بے صبرے نہیں بے صبرے ہونے جڑے نبی نو چھڑ کے نس گئے تے اگے جا کے سکی بیوی نو پوچھ دے پھرے اما جی مدینہ اے صحیح ہے او بے صبرے نے تے جے تو آ کے ماتم کرنے والے بے صبرے نے تے میں لان لگا ہوں بے صبریاں دیاں لینا جے تو ماتمیاں نو بے صبرا پہ کہنا میں ماتمیاں دیاں لینا لان لگا اگر کسی دا پیو اپنا تے انہاں نو بے صبرا کہہ کے اسلامو باہر ہوے یا حسین دا ماتم مننے تیجا راہ کوئی نہیں بندہ کہتا ہے امام حسین شہید نہیں میں کہ شہید چھڑ کے سید الشہداء نے آج میں فضائل نہیں پڑھنے صرف عزاداری دے اعتراضات تے جوابات دینے ذاکر صاحب نے حکم ہی اسی طرح کیتا ہے غور ہے اگر امام حسین میں کہ سید الشہداء نے تے شہید زندہ ہوندا تے تسی یا حسین کرتے زندہ نو پٹ دیو جڑا زندہ دے غم چ ماتم کرے تے اسلامو باہر جاندا میرے ہاتھ وچ خالق دا پاک قرآن 10واں پارا ہے سورہ توبہ 10واں پارا سورہ توبہ 12واں رکوع میرے خالق دا قرآن میرے مولا دا فرمان اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم لا تنصروه فقد نصره الله ذكرته الذين كفروا ثانيا اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن او میں غار والی آیت پڑھن دے آ جے اے غار والی آیت مومنوں نوں بھولدی ہوئی نہیں 10واں پارا سورہ توبہ 12واں رکوع تفسیر ابن کثیر جلد 3 صفحہ 258 ورقے دا سجا پاسا آخری سطر تے لکھا فجعل ابو بکر رضی اللہ تعالی عنہ یجزاؤ غار میں حضرت ابو بکر صدیق رو پیٹ رہے تھے گریبان چاک کر رہے تھے سر میں مٹیاں ڈال رہے تھے مولوی آپ کہیں نے کپڑے پھاڑ پھاڑ کر سوراخوں میں دے رہے تھے حضور فرماتے سر روڑ پٹن دی لوڑ کو نہیں ہن تے بچ گیا غور نال سن شیعہ بیٹھا ہے سنت سونا برا بیٹھا ہے یا زندہ دے گا مچ رونا پٹنا ناجائز تے غار وچ حضرت ابو بکر کڑے دکھ تو پھر ہوندے سن یہ حضرت ابو بکر زندہ رسول دے گم چ رو پٹ کے رضی اللہ رہ سکتے ہیں اسی شیعہ بھی حسین دے گم چ ماتم کر کے بوبر تے مسلمان رہ سکتے ہیں توجہ میرے اہل سنت بھائی ایک تے تن صحابی بکھایا نا رضی اللہ زندہ رسول دے گم چ روندا پیٹدا حضرت قرآن وچوں ایک نبی بھی پڑھیے 13واں پارا سورہ یوسف حضرت یعقوب علیہ السلام دے 10 پتر یوسف علیہ السلام نو شکار دے بہانے لے کے سن کے نہیں اور 10 دے 10 نمبریے حضرت یوسف نو لا کے رسی بنی تباچے بارے کھوچ لٹکا رسی کٹ دیتی جاؤ لا قمیص صحیح بتمن کذب قرآن کہندا کرتے تے جھوٹا خون لا کے آ گئے حضرت یعقوب نو فرمایا تیرے پتر یوسف نو بغیار کھا گئے حضرت یعقوب علیہ السلام فرمایا میرا پتر یوسف ہے معصوم انسان کوئی بے ایمان ہو کے معصوم تے حملہ کرے پیا کرے جانور معصوم دا احترام کر دے جڑے معصوم انہاں نوں جانور کچھ نہیں آندے معصوماں نوں جانور کچھ نہیں آندے معصوماں نوں سپ نہیں لڑدا بڑے نفساں دی بڑائی ہے بات ہے اجاب صبر جمیل میں صبر جمیل کروں گا صلی اللہ علیہ وسلم بہم جميعا ان قریب اللہ تعالی یوسف تے بریا بر دوواں نوں مینوں ملائے گا یعقوب خبر دی دتی کہ یوسف زندہ تاں ہی تے آکھیا اللہ ملائے گا لیکن شیعہ سنی بھائی جدو حضرت یعقوب علیہ السلام دے اندر درد دل روٹے پتر یوسف یاد آیا قرآن کہندا وا تولان ہوا کالا یا صفالا یوسف حضرت یعقوب علیہ السلام نے ظالم پترا دی طرف منہ دوسری طرف موڑ کے فرمایا ہے میرا مظلوم یوسف
جنہوں تھوڑی جی عربی آؤندی ہے لفظ تے غور کرو، یا آصفا ہائے یوسف، عربی وچ یا آصفا نوح واسطے استعمال ہوندا ہے۔ مسلمانہ تو قرآن صرف ختم تے تراوی واسطے رٹے ہے یا کدی سمجھیا بھی یا آصف عربی چ نوح واسطے استعمال ہوندا، نوح قرآن نال صلوات پڑھے بابا سے بلند درد کرا توجہ، قرآن نال ثابت ہے یا آصف۔ اگر زندہ دے کام چ رونا پٹنا نجائز ہوندا تے حضرت ابو بکر رضی اللہ عنہ زندہ رسول دے کام چ نہ روندے پڑتے، اگر زندہ دے کام چ رونا پٹنا نجائز ہوندا حضرت یعقوب علیہ السلام زندہ یوسف دے کام چ نہ روندے تے یعقوب کے کہندے سن ہائے یوسف، اسی شیعہ کی کہنے ہائے مسلمانہ قرآن وچوں ہائے یوسف پڑھ لے تینوں ہائے حسین دی بھی سمجھ آ جائے۔ ایک بندہ کہندا امام حسین شہید ہوئے نے تے شہادت دی وجہ تو انہاں نوں درجہ ملیا ہے، درجہ انہاں نوں بلند انہاں دا ہو گیا ہے، تسی شیعہ ہائے حسین نہ آکھیا کرو، واہ حسین آکھیا کرو واہ۔ میں کہا حضرت یعقوب علیہ السلام نوں لوکاں دسیا بھی تیرا پتر تے ہن مصر دا بادشاہ بن گیا ہے، تو ہائے یوسف نہ آکھیا کر، واہ یوسف آکھیا کر۔ حضرت یعقوب علیہ السلام فرمایا منو بادشاہی نال غرض نہیں، پاویں میرے پتر نو درجہ لب گیا، منو دکھے ظالمہ میرے یوسف نو تماچے مارے کیوں۔ مسلمانہ شہادت دے نال کریم کربلا حسین نو درجہ مل گیا، شیعہ نو دکھے ظالمہ سکینہ نو تماچے مارے کیوں۔ شیعہ نو دکھے، اگر زندہ دے گام وچ رونا پٹنا ناجائز ہوندا یعقوب زندہ یوسف دے گام وچ نہ روندے۔ چھویں پارے دی پہلی آیت اللہ نے مظلوم دے گام وچ رون پٹن دی اجازت دیتی۔ بسم اللہ الرحمن الرحیم، لا یحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم وکان اللہ سمیعا علیما۔ شیعہ سنی بھائیو آیت دا ترجمہ اللہ نہیں پسند کردا اونچی اونچی واویلا کرنا، قول سوء دا مظاہرہ کرنا، رونا پٹنا اللہ پسند نہیں کردا، الا من ظلم، جتھے کوئی مظلوم ہو جائے خالق پسند کر دے۔ اور شیعہ سنی بھائی کربلا دے میدان 3 دن دا بھکھا تے تسا، او سکینہ دا بابا مظلوم نہیں ٹریا دنیا تو، جے حسین مظلوم ٹریا تے 6ویں پارے دی پہلی آیت مظلوم دے غم وچ ماتم دی اجازت دیندی۔ جی میں 6واں پارا پہلی آیت، میں 7واں پارا پہلی آیت، بسم اللہ الرحمن الرحیم، وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ۔ اللہ فرمایا میرا سونا حبیب جڑیاں میں آیتاں تیرے تے نازل کیتیاں جدوں مومن سن دے نے انہاں دیاں اکھاں وسدیاں نے۔ مومن کیوں روندے نے، اکھاں انہاں دیاں کیوں وسدیاں؟ انہاں نے حق نو پہچان لیا ہے۔ مسلمانہ تیری اپنی مرضی آ غم حسین وچ رو پٹ کے حق نو پہچانن والےاں دی لسٹ وچ آ جائے یا پھر کان من الغافلین۔ اگر ماتم کرنا نجائز ہوندا، چوتھی آیت قرآن چ سنان لگا، ماتم کرنا نجائز ہوندا 26واں پارا سورہ الزاریات آیت نمبر 29، فَأَقْبَلَتِ امْرَأَتُهُ فِي صَرَّةٍ فَسَكَّتْ وَجْهَهَا وَقَالَتْ عَجُوزٌ عَقِيمٌ۔ اس آیت کا ترجمہ اہل سنت عالم دین شاہ عبد القادر محدث دہلوی نے، عبد القادر محدث دہلوی نے تفسیر موضح القرآن میں اس کا ترجمہ کیتا ہے، پھر آئی حضرت ابراہیم کی بیوی سارہ، فَسَكَّتْ وَجْهَهَا، اس نے منہ پیٹ لیا افسوس سے، منہ پیٹ لیا افسوس سے۔ شیعہ سنی بھائی اہل سنت دوستا 26واں پارا نہ ہوئے، سورہ الزاریات نہ ہوئے، آیت نمبر 29 نہ ہوئے، حضرت ابراہیم دی بیوی سارہ دا ماتم قرآن وچ نہ ہوئے، مذہب چھڈن واسطے تیار قرآن وچ بات